إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى
إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير دن وانگو روشن راتاں نے دن وانگو روشن راتاں نے کڈا صاف کردار نبی دا میاں عبد تیرا رب رکھا تو کر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکاں مار دائے ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا حضرات و حاضرین و سامعین اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا ہے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا حاجت روار حقیقی مشکل کشا ہے درود و سلام آقا دو جہاں امام الحرمین سید الثقلین جد الحسنین شفیع المذنبین رحمت للعالمین جگان پیر امام اعظم قائد اعظم مرشد اعظم محسن اعظم نبی عالم ساقی کوثر شاف معاشر امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے رحمت اور بخشش دعا صحابہ اکرام تابعین اعظام اولیاء اکرام صلحاء اکرام واسطے صاحبوں ساتھیوں عزیز دوستوں اور پردے اندر سماعت فرمانے والی میری اسلامی روحانی ماں اور بہنوں، گزشتہ خطبہ جمعہ دے اندر نبی پاک دے ایک عظیم معجزہ
معراج والا معجزہ تساں حضرات دے سامنے گوش گزار کیتا سی، اور آج بھی انشاءاللہ اسے ہی بابرکت سفر دیاں کچھ چیزاں تساں حضرات دے سامنے بیان فرماواں گا۔ دعا ہے کہ اللہ پاک صحیح قرآن و حدیث دے مطابق بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ معجزہ مقصد یہ ہوندا ہے تاکہ لوگاں نو پتہ چل جائے، لوگاں نو علم ہو جائے کہ واقعی اللہ پاک دے پیغمبر نے تو معراج والا معجزہ ایک ایسا معجزہ ہے معجزہ مطلب ہی حیران کر دینے والی چیز، کسی بھی انسان دے دل نو او دے بے ہوش کرن تو بغیر اس دے سینے نو، اس دے جسم نو چیرنا اور پھر اس دا دل نکال کے اس دے دل نو زمزم دے پانی نال دھونا، سینے نو واش کرنا، اس تو بعد علم اور حکمت دے نال بر دینا اور بغیر ٹانکیاں تو سی دینا، ایویں ہو نہیں سکتا۔ لیکن اللہ مال کے کائنات نے لفظ سبحان لا کے دس دیتا ہے کہ میں جو چاہواں کر سکنا۔ جس جگہ تے انسان دے عقل دی انتہا ہوندی ہے نا، اس جگہ تے سبحان دے قدرت دے کرشمے دی ابتدا ہوندی ہے۔ جگہ دے پیر امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے جنت دے مناظر بھی دکھائے اور جہنم دے مناظر بھی دکھائے۔ انہاں دا مقصد تاکہ لوگ اس چیز تو باز آ جان، ڈر جان۔ جگہ دے پیر امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت کی سیر پہ کر رہے تھے۔ یہ تو گل مکائی سی نا کہ جنت کی سیر، جنت کی سیر پہ کر رہے تھے تے آپ نے ویکھیا، آپ نے قدمہ دی چلن دی آواز سنی، اس طرح محسوس ہوا جس طرح میرے اگے کے کوئی شخص جا رہا ہے، لیکن وہ چلن والا شخص جس دے قدمہ دی آواز آ رہی ہے، قدمہ دی آواز سے آ رہی، لیکن وہ آدمی نظر نہیں آ رہا۔ جگہ دے پیر امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیارے جبریل نو پہتے نے، جبریل میرے اگے اگے کون ٹریا جا رہا ہے؟
فرمایا نظر نہیں آ رہا تے کون ٹریا جا رہا ہے؟ پیارے جبرائیل نبی کائنات نو جواب دیندے نے، او پیارے نبی جی اے جنت وچ تھوڑے تو پہلے تے کوئی جا نہیں سکدا، اے اللہ پاک دا قانون ہی نہیں۔ اللہ پاک نے جس وقت دی جنت بنائی ہے تے جنت دے دربان نو اے آرڈر حکم دیتا ہے، او جنی دیر آمنا دا لال نہ جائے اونی دیر جنت دا دروازہ نہیں کھولنا، جنی دیر آمنا دا لال نہ جائے اونی دیر جنت دا دروازہ نہیں کھولنا۔ جگاں دن پیارے نبی جی تھوڑے تو پہلے جنت وچ کوئی نہیں جا سکدا۔ فرمایا پھر قدماں دے آواز کی دی آ رہی ہے، اے فرمایا تھوڑا پیارا بلال چل جا زمین تے جنت پیرا دی آواز جنتاں وچ سنائی دے رہی ہے۔ جگاں دے پیر امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے واپس آ کے برار بلال نو پوچھیا، بلال کیڑا ایسا عمل کرنا ہے کہ میں جنتاں وچ تیرے قدماں دی چلن دی آواز سن کے آیا ہاں؟ تے پیارے بلال فرما دے نے، اللہ دے نبی جی میں ہور تے کوئی عمل نہیں کردا، ایک میرا عمل ضرور میں کرنا ہاں کہ جس وقت میں با وضو بے وضو ہو جانا ہاں فوراً وضو کر کے 2 رکعتاں نفل ادا کر لینا۔ آپ نے فرمایا بلال اللہ پاک نو تیرا عمل بڑا محبوب لگدا ہے، بڑا چنگا لگدا ہے، دو ٹرنا زمین تے قدماں دی آواز جنتا وچ سنائی دے رہی ہے۔ اس واسطے میرے عزیز مقصد کی ہے کہ ساری امت نماز پڑھنے والی بن جائے، ہر آدمی میرا امتی نماز پڑھنے والا بن جائے۔ میرا ایدہ جنہ سفر ہے ایدے اندر نماز ہی نماز ہے۔ جگہ دے پیر امام کائنات آپ نے کرو نکلے نے، آپ نے وضو فرمایا 2 نفل نماز پڑھیے تے پھر پیارے جبریل دے نال گئے نے مسجد اقصی پہنچے نے، اوتھے جا کے نماز پڑھائیے۔ اسی طرح آسمانہ دی سیر کیتی ہے، آسمانہ تے گئے نے، مختلف انبیاء دے نال ملاقات ہوئی ہے تے انبیاء نو ویکھیا نماز پہ پڑھ دے نے۔ اگے بیت المعمور گئے نے، اوتھے بھی فرشتے نماز پہ پڑھ دے نے۔ او میرے عزیز جگاں دے پیر امام کائنات کسی سفر تے جان دے پھر بھی 2 رکعت نماز پڑھ کے پھر سفر کر دے، جدو سفر تو واپس آن دے سیدھا مسجد تشریف لے آن دے، آ کے 2 رکعتاں نفل پڑھ کے پھر اپنے گھر تشریف لے جان دے۔ امت نو آکھیا اے نماز مومن دی معراج ہے، نماز کی ہے؟ نماز مومن دی معراج ہے۔ جڑا بندہ نماز دی پابندی کردا ہے اللہ پاک نے دنیا اندر بھی بلندیاں عطا فرما دیندے نے، اور کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک کامیابیاں دے نال ہمکنار فرما دیں گے۔ جگاں دے پیر امام کائنات دے پیارے بلال رضی اللہ تعالیٰ عنہ اے نماز پڑھ دے نے، 2 وضو کر کے 2 رکعتاں نماز پڑھ لیندے نے۔ جگاں دے پیر امام کائنات نے ارشاد فرمایا جیڑا مسلمان بندہ مومن بندہ وضو کردا ہے اچھی طرح وضو کردا ہے اور وضو کرن تو بعد وضو تو بعد دی دعا پڑھ لیندا ہے، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ جگاں دے پیر امام کائنات نے ارشاد فرمایا جڑا بندہ وضو تو بعد وضو دی دعا پڑھ لیندا ہے فتحت لہ ابواب الجنت الثمانیہ، اللہ پاک اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول دیندے نے۔
اور میرے عزیز نماز نہیں پڑھی ہے جی نماز دی تیاری کیتی ہے وضو فرمایا ہے تے اللہ پاک نے جنت دے 8 دروازے کھول دیتے نے اس واسطے میرے عزیز نماز دی پابندی کرنی ہے نماز میں دے ٹائم تے ادا کرنا ہے جگہ دے پیر امام کائنات ایک صحابی آ کے عرضاں کردا اللہ دے نبی جی ایج العمل یحب الی اللہ اللہ پاک نو کیڑا عمل چنگا لگدا ہے جگہ دے پیر امام کائنات فرما دے نے الصلاۃ علی وقتها نماز نو دے ٹائم تے ادا کرنا اللہ پاک نو بڑا چنگا عمل لگدا ہے اللہ پاک نو بڑا محبوب عمل لگدا ہے اذان ہو جائے اپنا کاروبار چھڑ دیا کر اپنا کاروبار ترک کر دیا کر اپنے کاروبار نو خیر بات کہہ دیا کر آکے اللہ پاک گھر وچ آکے نماز پڑھیا کر نماز پڑھن تو بعد پھر اپنا کاروبار کر لیا کر اپنے کاروبار اندر مشغول ہو جایا کر لیکن اذان دی آواز تیرے کنا اندر پہ جائے اپنا کاروبار کلوز کر دے تے پھر ویکھی اللہ پاک اپنی رحمتاں دے برکتاں کس طرح نازل فرما دے نے جگاں دے پیر امام کائنات فرما دے نے مینوں جنت دے شہر تو بعد جہنم دے کچھ مناظر وکھائے گئے جگاں دے پیر امام کائنات فرما دے نے میں جہنم وچ ویکھیا کچھ لوگ نے انہاں دے پتل دے بڑے بڑے ناخن نے تو اپنے ناخنا دے نال اپنا جڑا چہرے دا ماس اپنے چہرے نو نوچ رہے نے اپنے جسماں نو نوچ رہے نے تے جگاں دے پیر امام کائنات فرما دے نے میں جبریل امین نو پوچھیا جبریل کون لوگ نے جنہ دے پتل دے بڑے بڑے ناخن نے تے اپنے ناخنا دے نال جناب والا اے اپنے چہرے نوچ رہے نے تے اپنا سینہ نوچ رہے نے تے پیارے جبریل فرما دے نے جگاں دے پیر جی اے تھوڑی امت دے او لوگ نے جڑے ایک اپنے مردہ پائی دا گوشت کھان دے نے تھوڑی امت دے او لوگ نے جڑے آپ نے مردہ پائی دا گوشت کھان دے نے فرمایا جب مردہ گوشت کھان تو مراد کی ہے کہ آپ نے مسلمان پائی دی چگلی کر دینے آپ نے مسلمان پائی دی غیبت کر دینے او دیاں برائیاں او دے کولے او دیاں برائیاں او دے کولے او دیاں گلاں او دے کولے او دیاں گلاں او دے کولے او دی کولو سنیاں اور دس دتی فرمایا جڑا بندہ غیبت کردا مسلمان پرا دی اللہ پاک دا قرآن فرمایا وَإِن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا فَكَرِهْتُمُوهُ وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا أَيُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا فَكَرِهْتُمُوهُ توڑے بچو کوئی مسلمان مومن مرد اپنے مسلمان بھائی دی غیبت نہ کرے فرمایا توڑے بچو کیا کچھ شخص پسند کر دے کہ اپنا مردہ بھائی دا گوشت کھائے اور میرے عزیز غیبت کرنا ایمی ہے جب اپنے مردہ بھائی دا گوشت کھا رہے ہیں اس واسطے میرے عزیز بڑے بڑے نمازی ایدے اندر مبتلان ہیں بڑے بڑے حاجی اس کام اندر مبتلان ہیں اللہ پاک صاحب نے محفوظ فرمائے اللہم لا تجعلنا منہم اور جگان دے پیر امام کائنات نے ارشاد فرمایا اے بڑے بڑے ناخنا دنال اپنے جسم نو نوچ رہے نے اپنے چہرے نو نوچ رہے نے اے غیبت کرنے والے لوگ نے اپنے پائیاں دیاں برائیاں عام کرنے والے لوگ نے جگان دے پیر امام کائنات نے ارشاد فرمایا من ساتر مسلمن ساترہ اللہ جڑا آدمی اپنے مسلمان بائی دے عیب تے پردہ پا دے اللہ پاک او دے عیبہ تے پردہ پا دے گا اپنے مسلمان دا بائی جب گناہ ویکھے انہوں چھپایا کر او تے پردہ پایا کر انہوں میڈیا لے کے عام نہ کریا کر انہوں چینل بن کے عام نہ کریا کر بلکہ اپنے مسلمان پائی نو سمجھا دیا کر علیحدگی اندر جگان دے پیر امام کائنات نے ارشاد فرمایا المؤمن مرآت المؤمن مسلمان دا آئینہ مومن دا کیے آئینہ شیشہ شیشے اندر میں ویکھیا شیشے نے میرے منہ تے رخسار دے داغ نے دسے نے
کہ تھوڑے آتے تھے داغے ایتھے تے غلطی ہے. اس تو بعد شیشہ میری بیگم نے ویکھیا تے شیشے نے انہوں یہ نہیں آکھیا کہ تیرے خامد دے جسم تے چیندو عیب نے. کی مقصد کہ مومن دا شیشہ ہے. مومن انہوں غیب دسدا ہے جدے اندر عیب ہوئے. اور میرے عزیز اگر جدے اندر عیب ہے انہوں جو عیب دسے گا پھر گنہگار نہیں ہوئے گا، پھر بلکہ اصلاح ہے. گناہ اس وقت ہوئے گا جس وقت گناہ میرے دسے گا تو انہوں، گناہ او دا دسے گا مینوں، پھر غیبت ہے، پھر گناہ ہے، پھر چگلی ہے. اس تو اللہ پاک نے منع فرمایا ہے. جگان دے پیر امام کائنات نے اس بات تو منع فرمایا ہے. اس واسطے میرے عزیز غیبت نہیں کرنی، چگلی نہیں کرنی، کسی دا گناہ نہیں بیان کرنا. اگر کسی دا عیب مل جائے پتہ چل بھی جائے جو تیرا مقصد اصلاح کرنا، پھر انہوں جا کے اصلاح کر. انہوں دس پہ پائی جان تیرے اندر آ گناہ ہے، تیرے اندر آ کمی ہے، اپنے گناہ دی اصلاح کر لے، اپنی کمین و اپنی پیشین دور کر لے. جگان دے پیر امام کائنات فرماندے نے میں نوح پیارے ابراہیم صاحب والسلام دے نال 7ویں آسمان تے ملاقات ہوئی تے پیارے ابراہیم صاحب والسلام اس طرح بیت المعمور دی دیوار دے نال ٹیک لگا کے بیٹھے ہوئے نے. دس ہزار بیت المعمور کی ہے. بیت المعمور فرشتیاں دا کعبہ، فرشتیاں دا کعبہ. اے فرشتے حضرت ابراہیم صلی اللہ علیہ وسلم بیت المعمور دی دیوار دے نال ٹیک لگا کے بیٹھے ہوئے نے تے جگان دے پیر امام کائنات آئے نے تے فرماندے نے مرحباً بی بی ابی صالح و نبی صالح. او میرے بیٹے تینو خوش آمدید ہوئے، تینو ویلکم ہوئے. او میرے اللہ پاک دے پیارے نبی خوش آمدید ویلکم. تے فرما دینے او پیارے نبی جی اپنی امت نو میرا سلام کیا جے تے ایک پیغام دیا جے. پیارے ابراہیم صلی اللہ علیہ وسلم امت محمدیہ نو سلام بھی دے رہے ہیں، پیغام بھی دے رہے ہیں. فرما دینے پیارے نبی جی اپنی امت نو جا کے میرے والو سلام کیا جے اور پیغام دیا جے. پیغام کیے، پیغام یہ ہے کہ جنت جڑی مٹی ہے بڑی زرخیز ہے، اس دے اندر کاشتکاری کرو. مسجد جنت دی مٹی ہے بڑی زرخیز ہے، بڑی پیداوار والی مٹی ہے، دے اندر پیداوار کرو. تے فرمایا پیارے نبی ابراہیم جی وہ پیداوار کیے. فرمایا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ. سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا حول ولا قوت الا باللہ. جنت دے درخت نے پڑھ دے جاؤ تے جنت دے درخت لگان دے جاؤ. جڑا بندہ جنہ زیادہ پڑھے گا اللہ پاک او دے واسطے او دے نام دے اونے بوٹے جنتا وچ لگان دے جان گے. اس واسطے میرے عزیز نال اے بھی پتہ چلیا کہ اللہ پاک دا ذکر بھی کرنا ہے، اللہ پاک نو یاد کرنا ہے، اللہ پاک دی حمدہ ثناواں بیان کرنیاں نے، اللہ پاک دیاں تعریفاں کرنیاں نے. جگان دے پیر امام کائنات نے ارشاد فرمایا من قال سبحان اللہ وبحمدہ مئات مرت غفرت له خطاياه وان كانت مثل زبد البحر. جگان دے پیر امام کائنات نے ارشاد فرمایا جڑا بندہ ایک دن اندر یعنی ہر روز 100 مرتبہ سبحان اللہ وبحمدہ پڑھدا ہے اللہ پاک او دے سمندر دے چگ دے برابر بھی گناہ ہون تے معاف
فرما دیندے نے۔ ایک دوسری روایت جگان دے پیر امام کائنات نے ارشاد فرمایا جڑا بندہ ہر فرض نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ پڑھ دے اور 33 مرتبہ الحمدللہ پڑھ دے اور 33 مرتبہ 34 مرتبہ اللہ اکبر پڑھ دے اور ایک مرتبہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اے پڑھ لیندے اللہ پاک اے دے بھی گناہ اگر سمندر دی چگ دے برابر بھی ہون تے اللہ پاک معاف فرما دیندے نے۔ ایسے واسطے میرے عزیز سبحان اللہ پڑھیا کر، الحمدللہ پڑھیا کر، اللہ پاک دی حمدہ ثناواں تعریفاں بیان کریا کر۔ جگان دے پیر امام کائنات نے ارشاد فرمایا لا حول ولا قوت الا باللہ۔ اے 99 بیماریاں دا علاج ہے، لا حول ولا قوت الا باللہ۔ کنے 99 بیماریاں دے علاج ہے۔ فرمایا انہاں سب تو ہلکی جڑی بیماری ہے وہ پریشانی ہے۔ کوئی بھی پریشانی ہوئے، تکلیف ہوئے، آزمائش آ جائے تے پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ۔ اگر پریشانیاں زیادہ نے تے تسبیحاں بدا دیا کر۔ پریشانیاں زیادہ ہیں تسبیحاں بتا دے، جتھے 2 تسبیحاں کردہ 4 کریا کر، جتھے 4 کردہ 8 کریا کر۔ اللہ پاک تیرے کاروبار اندر برکتاں پیدا فرما دیں گے۔ جگان دے پیر امام کائنات دے پیار جگان دے پیر امام کائنات نو پیارے ابراہیم علیہ السلام نے پیغام بھیجیا ہے تیرے میرے واسطے پیغام ہے کہ سبحان اللہ کثرت نال پڑھنا ہے، الحمدللہ کثرت نال پڑھنا ہے، اللہ اکبر بھی کثرت نال پڑھنا ہے، لا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ ایک کثرت نال پڑھنا ہے۔ اللہ پاک تیرے واسطے جنتاں دے باغ تیار کر دیں گے۔ جگان دے پیر امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جس طرح پچھلے میں ارشاد فرمایا سی کہ اللہ پاک نے 3 تحفے عطا فرمائے نے معراج دے۔ ایک تحفہ نماز والا تحفہ ہے، ایک تحفہ سورہ بقرہ دی آخری 2 آیتاں نے تے ایک تحفہ او ہے فرمایا میں تیرے ہر امتی نو بخش دیاں گا جڑا امتی میرے نال شرک نہیں کردا ہوئے گا۔ پتہ چلیا جڑا بندہ مشرک ہے او دی مغفرت دی او دی بخشش دی کوئی ذمہ داری نہیں، او دی کوئی قبولیت نہیں۔ اللہ پاک چاون تے معاف فرما دین، باقی گناہ اللہ پاک چاون گے تے معاف فرما دیں گے، لیکن شرک والا گناہ معاف نہیں ہوئے گا۔ جگان دے پیر امام کائنات شاد فرما دینے واپسی تے میری 6ویں آسمان تے حضرت موسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے تے پیارے موسیٰ پوچھ دینے اللہ دے نبی جی اللہ والو کی تحفہ ملے ہیں۔ فرمان لگے 50 نمازاں 50 نمازاں تحفے چ ملیاں نے۔ فرمایا بنی اسرائیل تے 2 نمازاں فرض 2 نہیں پڑھ دی تے 50 کون پڑھے گا؟ جاؤ واپس جاؤ اللہ پاک تخفیف کراؤ۔ جگان دے پیر امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واپس اللہ پاک کو جان دینے۔ ایک حدیث دے مطابق ایک چکر اندر 5 نمازاں کٹ ہوئی ہیں، ایک حدیث دے مطابق ایک چکر اندر ایک پھر 10 نمازاں کٹ ہوئی ہیں۔ جگان دے پیر امام کائنات بار بار چکر لگا رہے نے، پھر چکر لگایا تے 5 رہ گئی۔ فرمایا کنی آ رہی جی 5 رہ گیا۔ فرمایا چکر ایک ہو لا کام نہیں بڑھیا نا رولا ہی مکنا سی۔ فرمایا چکر ایک ہو لا۔ فرمایا میں نے ہن بار بار جانے شرم آندی ہے
تے اللہ پاک نے آسمان نہ تو اعلان فرمایا لا تبدیل لکلمات اللہ، او سونے محمد جی میرے قانون چینج نہیں ہویا کر دے، میں جو قانون بنا دیا وہ پھر چینج نہیں ہویا کر دے، جاؤ اور اپنی امت نو جا کے میرا پیغام دے دیو، اور سونے تیری امت نمازاں 5 پڑھے گی میں ثواب 50 دا عطا فرما دیاں گا۔ ہے کوئی ایسا مالک، کوئی ایسا غفور رحیم؟ اور میرے عزیز اللہ پاک تے بخشن دے بہانے پال دینے، لیکن یہ ساڑی میری تیری بدقسمتی ہے کہ اسی اللہ پاک نو پہچانیا ہی نہیں، اسی اللہ پاک نو لبنا چاندے نہیں، اسی اللہ پاک نو منانا چاندے نہیں، اللہ پاک وہ اپنے گناہ بخشوانا چاندے نہیں، اور مالک کائنات اپنے بندیاں نو بخشن دے بہانے تلاش کر دے۔ جگان دے پیر امام کائنات ارشاد فرماندے نے بنی اسرائیل دی ایک بدکار عورت انہوں پیاس لگی ہے، انہیں پیاس پانی پین واسطے کنویں تیل چلی گئی، اور کنویں تیل انہیں پانی پیتا ہے، پانی پی کے باہر آئیے تے ویکھیا ایک نکا جا کتے دا بچہ ہے، وہ گلی مٹی پیا چڑھ دے، ایدے دل چ خیال آیا، ایدے دل چ رحم آیا کہ جس طرح مینوں پیاس لگی ہے اینوں بھی پیاس لگی ہوئے گی۔ انہیں اپنا دوپٹے دے نال اپنا موزہ کھو اندر لمکایا، اے پانی نکال کے تے کتے دے بچے نو پلا دیتا۔ خدا دی قسم اٹھا کے آنا وام اللہ پاک دی رحمت جوش وچ آ گئی۔ جگان دے پیر امام کائنات فرماندے نے اللہ پاک فرماندے نے جا تو میری امت تے رحم کیتا ہے، تو میری امت تے شفقت کیتی ہے، جا میں تیری زندگی دے سارے گناہاں نو معاف فرما دیتا ہے۔ اور سچے دل نال مالک نو پکارو تو صحیح، مالک دی پہچان تے کرو۔ اللہ پاک تو خود آوازاں مار کے کہندا ہے او آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، میں تیرا رب ہاں کیوں شرمانا ہے، اور بوئے غیراں دے تو کیوں جانا ہے، کہو لا الہ الا اللہ، اور میرے ملنے نو لگدا کرایا نہیں، اور میرے ملنے نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، اور چوکی دار بھی کوئی بٹھایا نہیں، کرو پڑھو لا الہ الا اللہ۔ او خالی ہاتھ آوے، او خالی ہاتھ آوے جولی پر دیواں، او خالی ہاتھ آوے جولی پر دیواں، تینو مال اولاد نالے زر دیواں، تیری ہر ایک مشکل کر حل دیواں، پڑھو لا الہ الا اللہ۔ عرض کر رہے آسان اللہ پاک تے اپنے بندیاں نو بخشش دے بہانے تلاش کر دینے، پیارے جگان دے پیر امام کائنات نو اللہ پاک فرما دینے پیارے نبی جی تیری امت نمازاں 5 پڑھے گی، میں اپنی رحمت دے نال ثواب 50 دا عطا فرما دیاں گا۔ ایسے بات جس طرح پہلے عرض کیتی ہو میرے عزیز میرا دا جڑا سارا واقعہ ہے ایدے اندر مین پوائنٹ نماز والا ہے۔ اپنے گناہاں دی معافی مانگ لے، اللہ پاک دے سامنے پچھلے گناہاں دی معافی مانگ کے آج تو پکا نمازی بن جا، پچھلے گناہاں دی معافی مانگ کے پکا نمازی بن جا۔ اگر نمازی تو بن جائے گا اللہ پاک تیرے زندگی وچوں پریشانیاں ختم کر دیں گے۔ اس وقت جگان دے پیر امام کائنات پریشان دے آپ فرماندے رہنا یا بلال، او بلال نماز اذان دے نماز پڑھیے تاکہ پریشانی کٹ ہوئے۔ اس وقت پیارے پیغمبر پریشان ہوندے آپ فوراً نماز پڑھ دے تے امتی کی کر دے گولیاں کھاندے۔ پیارے پیغمبر نماز پڑھ دے پریشان ہوندے تیرے پیارے پیغمبر نماز پڑھ دے تے امتی کی کہندا ہے حجی ڈاکٹر صاحب گولی دی آج بڑی ٹینشن ہے گولی کھا لے۔ اور میرے عزیز پریشانی مصیبت دکھ زندگی دا حصہ ہے، یہ مطلب ہے بندہ گولیاں کھانے شروع کر دے۔
اللہ پاک نو یاد کرو، نماز پڑھو، اللہ پاک پریشانیاں دور فرما دیں گے۔ جگان دے پیر امام کائنات نو اللہ پاک نے آسمانہ دی سیر کروائی، مختلف مناظر وکھائے، تو کسے کہنے والے بڑی پیاری گل کیتی ہے۔ اللہ والوں جبریل نو حکم ہویا، اللہ والوں جبریل نو حکم ہویا، ایسے وقت زمین دی طرف جا جا، آکھی جا کے میرے محبوب نو تم ساڑیاں الفتاں دا کے مل پا جا۔ جبریل ویکھیا وچ حضرے حضور آرام فرما رہے نے، اکھی نیند وچ جاگ دائے دل اے پر تار دل دی دور پچا رہے نے، پیراں وال کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہے نے، ادب نال جگا کے عرض کیتی، ادب نال جگا کے عرض کیتی، تھانو باری تعالی بلا رہے نے۔ آج وچ دربار اللہ دے ہو ریاں، انتظاریاں آپ سرکار دیاں، نوری ملک تک دے نرا تیرا، انتظار وچ کھڑیاں سورا جنت دیاں، نوری تک دے نرا تیرا، اورا کھڑیاں طالب دیدار دیاں، وہی کولو پیغام سلام سن کے، وہی کولو پیغام سلام سن کے، آپ رب دا شکر بجان لگے، نکلے حجریوں باہر الحمد پڑھ دے، نال شوق دے وضو فرمان لگے، وضو کر کے حضور جا بار پہنچے، شولے حسن دے دور تک جان لگے، جگان دے پیر امام کائنات نو اللہ پاک نے آسمانہ دی سیر کروائی۔ اللہ پاک فرما دے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ پاک سانو عمل فی عطا فرمائے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔